تے دوسرا عمل کیڑا جس نال بندے نو جنت دا جناب ڈائریکٹ داخلہ ملے گا؟ او سونے رب دا قرآن پڑھیا کرو، اوے میرے جوانو رب دا قرآن پڑھیا کرو۔ میں جناب مدینہ منورہ دے اندر موجود سا اور جناب عمر دی نیت نال مکہ و مدینے پہنچے۔ جناب مولانا قاری خلیل الرحمان جوید صاحب کراچی والے او بھی نال میرے موجود سن۔ مولانا فرماندے نے مولانا جڑا بندہ چاہندا ہے میری زندگی دی ترتیب سیدھی ہو جائے، او قرآن ترتیب نہ پڑھنا شروع کر دے، اللہ دکھ بھی ختم کر دے گا۔ قرآن پڑھنا اللہ پاک تکلیفاں بھی ختم کر دے گا۔ میرے نبی فرماندے ہیں جڑا قل هو اللہ دی تلاوت کردا ہے، آندی جے تے پڑھو نا، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ پڑھئے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ جے غصہ نہ کرو کوٹلی والے آزاد کشمیر والے ایک بار تیسری مرتبہ پھر پڑھو نا، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ تسی 3 مرتبہ قل هو اللہ دی تلاوت کر لئیے۔ میرے نبی دی صحیح حدیث دے مطابق اللہ پاک نے تھے بیٹھے مینو توانو پورا قرآن پڑھن دا اجر دے دیتا ہے۔ آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا، چھڈ رسم رواج تقریر پھر کرانگے ہن تھوڑا کو آپ میں نہ تانوں ٹچ دینا پیا تے میں تقریر مکاواں کسے پاسے لاواں تے چول کھائیے ہیں۔ ہاں چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی، تینوں خورا بھی دین سلامی پال سنت والا گینا۔ ہاں ہاں او سونیو میرے نبی فرماندے نے رب دے قرآن دی ایک سورت ہے، نہ سورت من القرآن نے 30 آیا شفاعت لرجل حتی غفر له وغیر سورت تبارک الذی بیدہ الملک وهو علی کل شیء قدیر۔ نبی فرماندے نے رب دے قرآن دی ایک سورت ہے، ان سورت من القرآن نے 30 آیا، رب دے قرآن دی ایک سورت ہے جدیاں رب نے 30 آیتاں بڑھائیاں نے۔ میرے نبی فرماندے نے شفاعت لرجل، کل قیامت والے دن جدو ماں کم نہیں آئے گی، جدو باپ کم نہیں آئے گا، میرے نبی فرماندے نے سورج بندے دا مقدمہ لڑن واسطے معاشر دے میدان دے اندر آ جائے گی۔ میرے نبی فرماندے نے حتی غفر اللہ، حتیٰ کہ اللہ اس سورت دی من کے تے بندے نو معاف کر دوے گا۔ تے وہ کیڑی سورت ہے پڑھئے خاں واقعی یا سورت تبارک الذی، پڑھئے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں، اے قرآن دی بہارے نا۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں، او میں قرآن دے ایک سپارے تو
تو صدقے میں قرآن دے ایک ایک کوٹلی والے میں قرآن دے ایک ایک سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سین لایا انہاں لئی جگ وچ بہاراں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہی لیکون للعالمین نذیرا تے قرآن نازل کی دیتے ہوئے آئے او میرے سونے بولو قرآن کس شخصیت آیا ہے محمد صلی اللہ علیہ وسلم میں نے دوستان نے کہا جی نعت بھی پڑھنی تے نہ سانو نعت بھی ہوندی ہے نبی ساڈیاں نعتاں تے حمداں دا وزن بھی قرآن و سنت دے مطابق ہے آمنہ دا لال ویکھ کے حسن بے مثال ویکھ کے او دائیاں سب حیران رہ گئیاں دائیاں سب حیران رہ گئیاں اونٹنی دی چال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے کہو سبحان اللہ اچھی کہو سبحان اللہ فرشتے بھی کہن گے مرحبا فرشتے بھی کہن گے مرحبا کدوں مصطفیٰ دے نال ویکھ کے مصطفیٰ دے نال ویکھ کے پڑھو گا مصطفیٰ دے نال ویکھ کے مصطفی کیسر صاحب تسی بھی پڑھو تسی فرانس پاس جانا ہے مصطفیٰ دے نال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے او حوراں نو بھی رشک آ گیا حورم بھی رشک آ گیا حسن بے مثال ویکھ کے حسن بے مثال ویکھ کے کوئی نعرہ مارو گا اللہ دی توحید دا تواڈے بھی اللہ زندہ باد تسی بھی سارے زندہ باد حوراں نو بھی رشک آ گیا حوراں نو بھی رشک آ گیا حسن بے مثال ویکھ کے آمنہ حضرات ساتھ جب تک ساڑھے جسم اندر جانے اب مرکزی جمعیت دا فرزند اور حضرت علامہ پروفیسر ساجد میر صاحب دا روحانی بیٹا بول رہے ہیں اور جب تک ساڑھے جسم اندر جانے منہ اندر زبانے اسی علامہ دی للکار بن کے پھلا دی مہکار بن کے حیدر دی تلوار بن کے کریا کریا بستی بستی کوچا کوچا نگر نگر اس بات دا اعلان کرتے رہاں گے کہ لوگوں میرے پیغمبر دی ذات بھی آخری جے ساڈے پیغمبر دی بات بھی آخری جے اور سبھی پاک تو بعد کوئی دوجا آ سکدا اور جی میں سورج دے ہوندیاں کوئی دیوے دی لوڑ نہیں ایویں میرے نبی دے ہوندیاں کسے ہور دی ضرورت ہے تے میرے پیغمبر ایسے سورج سن میرے پیغمبر فجر دے ٹائم چمک دے سن ظہر دے ٹائم چمک دے سن عصر دے ٹائم چمک دے سن مغرب دے ٹائم چمک دے سن میرے پیغمبر عشاء دے ٹائم چمک دے سن میرے نبی لیل و نہار چمک دے سن اج میرے نبی دی رسالت دا سورج اوے آزاد کشمیر اندر مدینہ مسجد کوٹلی دے اندر اج بھی اے رات دے ایس پیر دے اندر میرے سونےوں چمک رہے آئے اچھی بولو میرے پیغمبر لے سہون تیسرا عمل سنو میرے محبوب پیغمبر جناب محمد